الحمد للہ الذی خلق الارضین والسماوات والصلاة والسلام علی محمد صاحب المعجزات وعلی آلہ واصحابہ ذوی الکرامات اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَأَجْرُ الْآخِرَةِ خَيْرٌ لِّلَّذِينَ آمَنُوا وَكَانُوا يَتَّقُونَ صدق اللہ مولانا الکریم العظیم القدیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بحضور خیر الانام ہدیہ درود و سلام پیش کرو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا خاتم النبیین. گرامی منزلت عوام اہل سنت، حاضرین و ناظرین و سامعین ذوی الاحتشام، گزشتہ دو جمعۃ المبارک دے خطابات اندر تساں احباب نے حضرت یوسف علیہ السلام دی حیات طیبہ دے کچھ واقعات سماعت فرمائے. تفسیر سورہ یوسف آیت نمبر 1 تو لگ کے آیت نمبر 45 تک اساں گزشتہ دو خطابات عرض کر چکے ہیں. آج دے خطاب اندر انشاءاللہ العزیز آیت نمبر 46 تو لگ کے آیت نمبر 70 تک کچھ گلاں عرض کریں گے اور انشاءاللہ العزیز اگلے جمعۃ المبارک دا خطاب اس سلسلہ پاک دا آخری خطاب ہوئے گا. حضرت جناب یوسف علیہ السلام نے بادشاہ مصر دے خواب دی تعمیر بیان کی تھی. تعبیر سن کے بادشاہ ڈاڈا متاثر ہویا. انہیں قاصد بھیجیا، انہیں آکھیا اس بندے نو بلا لے آؤ، کیونکہ اس بندے دی جگہ جیل خانے وچ نہیں ساڈے شاہی محل وچ ہے. سانو اس معبر اس صاحب علم و فضل بندے اس قیدی دے قیمتی مشوریاں دی آراء دی لوڑ ہے. قاصد گیا حضرت جناب سیدنا یوسف علیہ السلام نو آزادی دی خوشخبری سنائی. کہنے لگا چلو باہر. تے اگوں حضرت یوسف علیہ السلام نے باہر نکلن دی بجائے اور خوشی کرن دی بجائے نال ایک ڈیمانڈ کر دیتی. چنانچہ اللہ دا پیارا قرآن پیارے انداز وچ نقشہ کھچ رہا ہے. ایک بار مل کے بول چھڈو سبحان اللہ. اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وقال الملك ائتوني به فلما جاءه الرسول قال ارجع الى ربك فاسأله ما بال النسوة اللاتي قطعن أيديهن إن ربي بكيدهن عليم. اور
جدوں بادشاہ نے آکھیا انہیں آکھیا جاؤ یوسف نو لے کے میرے کول آؤ چنانچہ فلما جاءہ الرسول بھیجیا جان والا بندہ جدوں یوسف علیہ السلام کول پہنچیا خوشخبری سنائی انہیں آکھیا بادشاہو تیاریاں کر لو قیداں ختم ہو گئیاں جے آزادیاں دے دن شروع ہو گئے جے باہر دیاں آزاد فضاواں تواڈیاں منتظر نے آؤ چلیے بادشاہ نے تو انہوں رہا کر دیتا ہے بلایا ہے حضرت یوسف علیہ السلام نے فرمایا میں تے انج نہیں باہر جانا کہنے لگا مطلب فرمایا ارجع الی ربک انج کر لوٹ جا اپنے بادشاہ ول فاسألہ بس جا کے انہوں سوال کر انہوں پوچھ ما بال النسوۃ اللتی قطعن ایدیہن انہاں عورتاں دے بارے چ دس انہاں دا کی حال ہے جنہاں نے ہتھاں تے چھریاں پھیر لیاں سن ما بال النسوۃ اللاتی قطعن ایدیہن انہاں عورتاں دا کی حال ہے انہاں عورتاں دا کی معاملہ سی یاد جے نا جنہاں نے مینوں ویکھ کے اپنے ہتھاں نو کٹ لیا سی حضرات گرامی جناب یوسف مسکرا کے کہندے نے ان ربی بکیدہن علیم بے شک میرا رب انہاں عورتاں دے مکر و فریب تو بخوبی آشنا تے شناس ہے حضرت یوسف علیہ السلام نے فرمایا اے قاصدہ جا اپنے بادشاہ نو کہہ دے میں ادو تک جیل وچوں باہر نہیں آنا جدوں تک انہاں عورتاں دے تے میرے معاملے دی تحقیقات نہ ہو جاوے تے میں بے گناہ ثابت نہ ہو جاواں ادو تک میں باہر نہیں جے آنا جدوں تک انویسٹیگیٹ نہ کر دیو اس سارے معاملے نو جدوں تک تحقیق دے حسن انجام تک نہ پہنچا دیو میں جیل وچوں باہر نہیں آ سکدا عالی وقار حضرات میرے تے تواڈے کریم نبی نبیاں دے بادشاہ نبی دا ارشاد سننا ذرا امام اجل امام احمد ابن حنبل رحمت اللہ تعالی علیہ آپ دی کتاب الزہد وچ حدیث پاک موجود ہے میرے تے تواڈے سرکار نے ارشاد فرمایا لوگو اگر یوسف دی جگہ تے میں ہوندا میں دیر نہ لاندا فوراً جیل چوں باہر آ جاندا سرکار فرماندے نے پر میرا بھائی یوسف بھی عجیب صابر و شاکر عبد سی خدا دا انہاں نے شرط لا دیتی جدوں تک تحقیق نہ کیتی جائے گی میں جیل خانے دی دہلیز تو باہر قدم نہیں جے رکھنا سرکار فرماندے نے اگر میں ہوندا تے دیر نہ لاندا فوراً باہر آ جاندا حضرات اس حدیث پاک تو متا کوئی سمجھے کہ حضرت یوسف دا صبر ساڈیاں سرکاراں دے صبر تو زیادہ ہے نا اس حدیث دے دو مطلب علماء نے بیان کیتے نے نمبر ایک نبیاں دے شہنشاہ فرما رہے نے لوگوں اگر کوئی عام بندہ ہوندا او دے وس دا روگ نہیں سی مزید صبر کردا جو ہی پروانہ ملیا رہائی دا باہر آ جاندا حضرات گرامی تے دوسرا حدیث دا مطلب اے وے میرے نبی فرماندے نے یوسف علیہ السلام نے کنڈیشن لگا دیتی جدوں تک میرے معاملے دی تحقیقات مکمل نہ ہو جاون میں جیل خانے دی دہلیز تو باہر قدم نہیں جے رکھنا سرکار فرماندے نے یوسف نے شرط لا دیتی پہلے تحقیق ہوے گی پھر میں جیل چوں باہر آواں گا فرمایا یوسف دے صبر نو سلام اگر میں ہوندا پہلے جیل چوں باہر آندا پھر اپنی تحقیق کرا کے بے گناہ ثابت ہوندا عالی وقار حضرات گویا میرے تے تواڈے کریم نبی صلی اللہ علیہ وسلم حضرت یوسف علیہ السلام دے صبر نو سلام پیش کرنا چاہ رہے نے جناب یوسف نے فرمایا میں تے ادو تک باہر نہیں جے آنا جدوں تک تحقیقات مکمل نہ ہو جاون حضرات گرامی بادشاہ دے کول جدوں گل پہنچی بادشاہ نے آکھیا انہاں عورتاں نو حاضر کر لیا جائے حضرات او عورتاں سن 40 کنیاں سن سب دی آواز آوے کنیاں سن اور ایک تفسیر والیاں نے لکھیا ہے
انہاں 40 چوں 19 نکل گئیاں کنج یوسف نو تکیا تے مر گئیاں اچھی بول دے ہو یوسف نو تکیا تے 19 عورتاں جان تو ہاتھ تو بیٹھیاں باقی بچ گیاں 21 عورتاں نو بادشاہ مصر نے بلا لیا اکٹھیاں کر کے انہاں نو سوال کیتا اللہ دا قرآن نقشہ کھچ دے قال ما خطبکن اذ راوتن یوسف عن نفسه قلنا حاش للہ ما علمنا علیہ من سوء قالت امرأة العزیز الآن حصحص الحق انا راودته عن نفسه وإنه لمن بادشاہ نے انہاں عورتاں نو بلا لیا انہاں عورتاں نو سامنے کھڑا کر کے بادشاہ پکار کے کہنے لگا ما خطبکن اذ راوتن یوسف عن نفسه دسو ذرا اے مکر و فریب دے جال بنن والیو عورتوں یوسف نال کی معاملہ کیتا سی جے دسو یوسف وچ کی تکیا سی جے کیڑی برائی یوسف دے کردار دا حصہ ویکھی سی جے حضرات گرامی اللہ دا قرآن فرماندا کھولنا عورتاں بیک نوا بولیاں کنیاں نے حاشا للہ اللہ دی پناہ ما علمنا علیہ من سوء اے بادشاہ سلامت جان خدا نو دینی ہے جتھے تک ساڈی معلومات نے اساں یوسف دے کردار تے کوئی تبا نہیں جے ویکھیا اساں یوسف دے کریکٹر دے وچ کوئی خامی کوئی خرابی کوئی عیب نہیں پایا حضرات گرامی جدوں ایک گل ویکھی تے سنی بی بی زلیخا نے تے جادو وہ جڑا سر چڑھ کے بولے جدوں دشمناں نے بھی برگلان والیاں نے بھی حضرت یوسف دی پاک دامنی تے آپ دی عفت و عصمت دیاں گواہیاں دے دتیاں بی بی زلیخا مجبور ہو گئی اللہ دا قرآن نقشہ کھچدا ہے قالت امرأۃ العزیز آن حس حس الحق اے عزیز مصر دی بیوی پکار کے بولی کہنے لگی لو جی ہن تے کچا چٹا کھل گیا ہن حقیقتاں سامنے جو آ گئیاں نے ہن کچھ چھپان دا فائدہ نہیں بادشاہ دے اگے ہاتھ جوڑ کے کہندی ہے میں اپنے گناہ دی توبہ کرنی میں اپنے گناہ تے شرمندہ ہونی نالے میں قبول کرنی انا راودتہ عن نفسہ یوسف نو میں بہکان دی کوشش کیتی سی وَإِنَّهُ لَمِنَ الصَّادِقِينَ یوسف کل بھی سچا سی یوسف آج بھی سچا یوسف کل بھی سچا سی تے یوسف اج بھی سچا ہے یوسف کل بھی پاک سی یوسف اج بھی یوسف کل بھی پاکیزہ سی یوسف اج بھی پاکیزہ کردار دا مالک ہے عالی وقار حضرات ہن بادشاہ نے پیغام بھیجیا یوسف ہن تے آ جاؤ کہ حضرت یوسف علیہ السلام نے ارشاد فرمایا ذالک لیعلم انی لم اخنه بالغیب وان اللہ لا یہدی کید الخائنین یوسف علیہ السلام نے فرمایا بادشاہ یہ نہ سمجھے کوئی بندہ کہ شاید میں اپنی پاک دامنی دی گواہی دلان واسطے انج کیتا ہے نہ اس واسطے ایک ڈیمانڈ کیتی سی لیعلما تاکہ عزیز مصر جان لوے انی لم اخنہ بالغیب کہ میں او دی کنڈ پیچھے او دی پیٹ پیچھے او دی عزت تے ڈاکہ نہیں ڈالیا او دی عزت وچ خیانت نہیں کیتی
وَأَنَّ اللَّهَ لَا يَهْدِي كَيْدَ الْخَائِنِينَ، اور فرمایا کہ بے شک اللہ خیانت کرن والیاں دے مکر و فریب نو کدے جاری رہن دیندا، خیانت کرن والے خائنین لوکاں دے مکر و فریب نو جاری رہن دیندا۔ حضرت جناب یوسف علیہ السلام نو لہن واسطے جلوس بھیج دیتا۔ حضرات گرامی بار مجمع اکٹھا، لوگ اکٹھے، شاہی سواری آ گئی ہے، شاہی تاج آ گیا ہے، شاہی لباس آ گئے نے، شاہی پاپوش آ گئی ہے۔ ہاتھ جوڑ کے قاصد کہندے یوسف خدا دا واسطہ ہی ہن تے آ جا، تیری بے گناہی دے چرچے پورے مصر اندر نے، زلیخا نے اپنا جرم قبول کر لیا، ہاتھ کٹن والیاں عورتاں نے اپنے مکر و فریب نو قبول کر لیا۔ سونے یوسف ہن تے باہر نکل جا۔ یوسف دے چہرے تے مسکراہٹ، ہاتھ بننے ہوئے نے، اکھاں بند کر کے یوسف کہندے نے میری ایک دوجی شرط ہے۔ قاصد کہندے ہو کی؟ فرمایا میں ادوں تک باہر نہیں جے جانا جدوں تک میرے نال دے سارے قیدیاں نو بھی آزاد نہ کر دیتا جاوے، جدوں تک میرے نال دے سارے جیل وچ موجود قیدیاں نو بھی رہا نہ کر دیتا جاوے۔ عالی وقار حضرات بادشاہ وقت نو، بادشاہ مصر نو جدوں اے اطلاع ملی، انہیں آخیا یار جلدی کرو یوسف نو لے آؤ، جو کہندا ہے منی جاؤ، جو کئی جاندا ہے منی جاؤ، جاؤ اسی آرڈر دینے آ، جیل دے سارے قیدیاں نو ساڈی طرفوں آزادی دے دیو۔ حضرات گرامی جیل وچ خوشیاں دے نکارے بج رہے نے، سارے قیدیاں نو رہا کر دیتا گیا۔ حضرات قیدی ہن کوئی معمولی قیدی نہیں سن، یوسف علیہ السلام دے صحابی بن چکے سن۔ اللہ رسول دیاں گلاں، اللہ نبی دیاں توحید و رسالت دیاں گلاں، اللہ دے سچے تے پاک باز لوکاں دیاں گلاں حضرت یوسف انہاں نو سنا دے رہے سن۔ یہ سارے کلمہ پڑھ کے حضرت یوسف علیہ السلام دے ہاتھ تے اللہ دی توحید تے ایمان لے آ چکے سن، نبیاں نو سچا من چکے سن۔ حضرت یوسف علیہ السلام نے تاں ہی فرمایا میں انہاں نو نال لے کے جانا ہے۔ حضرت یوسف دسنا چاہندے نے لوگ نبی دی صحبت بندے نو فائدہ دیندی جے، نبی دی صحبت بندے نو نفع پہنچاندی جے۔ حضرت یوسف علیہ السلام نے اپنے صحابہ نو جیل وچ چند سال اپنے نال رہن والیاں نو اپنے نال آزاد کیتا۔ گویا قدرت مسکرا کے کہندی یہ لوگ ویکھ لو یوسف دی صحبت نے، یوسف دی چند سالاں دی رفاقت نے انہاں نو برساں دی قید تو آزاد کر دیتا۔ سید ظہیر احمد ہاشمی نو کہن دے دار السلام دے سلامتی دے خواہاں سنی مسلمانوں، وجہ یوسف علیہ السلام دی صحبت وچ رہن والے چند سال دے مسلمان بندے دنیا دی قید تو آزاد ہو سکتے نے۔ وہ جڑے ابو بکر تے عمر 1400 سال تو نبی پاک علیہ السلام دی صحبت وچ ستے ہوئے نے، اللہ نے انہاں نو جہنم دی اگ تو کیوں نہ آزاد کر دیتا ہوئے گا۔ تائیں تے اسی کہنے نشان سے دیکھ فاروق دی کی دساں کیتا اللہ نے اونا دا اونچا نشان، شان سے دیکھ فاروق دی کی دساں کیتا اللہ نے اونا۔ قاری صاحب نے ساؤنڈ آخری 10 منٹ جا کے صحیح کر لینا، دیکھ لیو تسی میرا ساتھ دیو انشاءاللہ رونق اسی آپ بنا لینی ہے۔ شان صدیق فاروق دی کی دساں کیتا اللہ نے اونا، ساریاں دی آواز نہیں آئی، کیتا اللہ نے اونا دا اونچا نشان، کیتا اللہ نے اونا۔ جڑا ہجے بھی نہیں بولیا ایک موقع اور دینا، کیتا اللہ نے اونا۔ شان صدیق فاروق کی
دساں کیتا اللہ نے ہونا دا اونچا نشان سبز گنبد دے اندر جو بچدی سی تھاں کملی والے دے یاراں دے کم آ گئی کملی والے دے یاراں میں راضی کملی والے دے یاراں کملی والے دے یاراں حضرت یوسف علیہ السلام نو شاہی تاج پہنایا گیا شاہی پاپوش پیراں وچ پہنائی گئی شاہی لباس پہنایا گیا شاہی سواری تے سوار کیتا گیا حضرات گرامی پورے مصر دے اندر اعلانات ہو رہے نے لوگو آؤ ویکھ لو اے جڑا سونا بندہ تاج پوش ہے سونا لباس پا کے شاہی سواری تے چڑھ کے جڑا بادشاہ مصر دے دربار وال جا رہا جے انو تک لو اے بادشاہ دا نواں خلیفہ خاص جے حضرت یوسف علیہ السلام نو بادشاہ مصر دے دربار وچ لے آندا گیا بادشاہ مصر اپنے تخت تو تھلے اتریا جفی پا کے حضرت یوسف دا استقبال کیتا تے تخت دے اوتے اپنے نال بٹھا لیا تے گلاں باتاں شروع ہو گئیاں تے اے بادشاہ مصر بھی صاحب علم بندہ سی حضرات ہن 15ویں صدی تے نہیں سی نا کوئی اج دا دور تے نہیں سی 21ویں صدی تے نہیں سی نا انگریزی حساب نال کہ حضرات ہر نیلا دہلا حکمران ہے ہر نیلا دہلا جنوں قل هو اللہ احد نہیں آوندی او ملک دے منسٹر بن گئے حضرات گرامی او دور چنگا سی صاحب علم بندے نو چندے سن صاحب علم بندے تو تخت تے بٹھاندے سن اے بندہ صاحب فضل و علم سی اینو 70 زباناں آوندیاں سن انہیں ایک زبان وچ سوال کیتا یوسف نے جواب دیتا انہیں دوسری وچ سوال کیتا یوسف نے اسی زبان وچ جواب دیتا انہیں تیجی بولی وچ گل کیتی جناب یوسف نے تیجی زبان وچ گل کیتی حضرات نے 70 دیاں 70 بولیاں بول لئیاں حضرت یوسف علیہ السلام نے 70 دیاں 70 بولیاں وچ جواب دیتا حضرات کدی سوچنا قرآن دا مطالعہ کرنا یوسف علیہ السلام نو بچپن وچ 12 سال دی عمر وچ پرا کھوچ سٹ گئے لوکاں دیاں ماراں کھادیاں غلام بن کے مصر دیاں منڈیاں وچ وکے ادھی زندگی جیل وچ گزار دیتی او یوسف کیڑے کالج وچ 70 زباناں سیکھ کے آیا ہے کیڑی یونیورسٹی وچوں 70 زباناں دے علم سیکھ کے آیا ہے ہاں ہاں کہنا پائے گا یوسف دا استاد ساری کائنات دا خدا اسی واسطے فرمایا سی نا آتینا حکم و علم اتی حضرت یوسف نو حکم و علم عطا کیتے نے حضرت گرامی انہیں 70 بولیاں حضرت جناب یوسف علیہ السلام نے 70 زباناں وچ 70 زباناں دے نال جواب دیتے ہر زبان وچ دی گل دا جواب دیندے رہے جدوں اودیاں بولیاں ختم ہو گئیاں یوسف مسکرا کے بولے بادشاہ سلامت گستاخی معاف ہوئے ہن ایک سوال اسی بھی کر سکدے بادشاہ کہنے لگا کر حضرت یوسف علیہ السلام نے عبرانی زبان بولی بادشاہ کہنے لگا مینوں کوئی سمجھ نہیں آئی یہ کیڑی زبان ہے جڑی مینوں نہیں آوندی تینوں آوندی ہے فرمایا میرے دادا ابراہیم تے اسحاق تے میرے ابا یعقوب دی زبان عبرانی ہے فرمایا پھر ایک اور زبان چ گل کراں انہیں آکھیا کر حضرت جناب یوسف علیہ السلام نے عربی زبان وچ گل کرنی شروع کر دیتی کہنے لگا مینوں سمجھ نہیں آئی یہ کیڑی زبان ہے فرمایا میرے دادے دے بھرا میرے چاچے اسماعیل دی اے میرے چچا اسماعیل علیہ السلام دی زبان ہے حضرات اے حضرت یوسف علیہ السلام نو 72 بولیاں دا علم اللہ نے عطا کیتا پر تھوڑا جہا اگے آو باری آئی میرے نبی دی اوے میرے نبی نو 72 نہیں 74 نہیں 100 200 نہیں 1000 2000 نہیں ساریاں مخلوقاں دیاں جنیاں بولیاں نے اللہ نے اپنے حبیب نو عطا کر دتیاں نے کیونکہ حضرات ہر مخلوق میرے نبی دی امت وچ تے او نبی نہیں ہوندا جڑا امت دا درد نہ سمجھ سکے
جڑا امتی دی فریاد نہ سن سکے جڑا امتی دی زبان ہی نہ سمجھ سکے وہ نبی نبی نہیں ہوندا تائیں تے کہنے نہ بندہ مٹ جا اے نہ آقا پہ وہ بندہ کیا ہے بندہ مٹ جائے نہ آقا پہ وہ بندہ کیا ہے بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے حضرت جناب یوسف علیہ السلام نو بادشاہ مخاطب کر کے کہندے سونی تعبیر دسیو 7 گاواں دبلیاں تو مراد قحط سالی دے 7 سال 7 گاواں موٹیاں تو مراد خوشحالی دے 7 سال اے پیارے یوسف اساں تیری تعبیر تو متاثر ہوئے ہاں لیکن ہن سانو دس اسی کرنا کی ہے اس قحط سالی دی صورتحال نال کنج نمٹنا ہے حضرت یوسف مسکرا کے بولے بادشاہ سلامت انج کرنا ہے پہلے 7 سالاں وچ جنہ گلا آنا ہے جتنی سانو ضرورت ہوے گی اسی او گلا خوشیاں وچوں باہر کڈ لواں گے باقی دا سارا گلا پالیاں دے اندر سٹیاں دے اندر ہی رہن دیواں گے تاکہ محفوظ رہے کیڑیاں مکوڑیاں تو محفوظ رہے موسم دی حدت و شدت تو محفوظ رہے تے بادشاہ کو مسکرا کے کہندا یار سارا کشٹ اٹھائے گا کون یوسف مسکرا کے بولے میں کس درد دی دوا میں کس مرض دی دوا ہوں اللہ تعالی جل شانہ دے قرآن نے نقشہ پیش کیتا قال جعلنی علی خزائن الارض انی حفیظ علیم حضرت یوسف علیہ السلام نے فرمایا بادشاہ سلامت گھبران دی لوڑ نہیں ملک مصر دے خزانیاں تے مینوں حاکم بنا دیو تے تسی جان دیو انی حفیظ علیم بے شک میں حفاظت بھی کرن والا ہاں علم بھی رکھن والا ہاں بادشاہ نے کہا مینوں 1 سال سوچن دا موقع دے میں کچھ اپنے ضروری معاملات نمٹا لواں 1 سال تو بعد تیری تاج پوشی کر دیاں گے تینوں میں اپنا قائم مقام بنا دیواں گا بادشاہت دے سارے امور خزانے سب کچھ تیرے حوالے میں اپنے گھر آرام کراں گا حضرات 1 سال گزر گیا بادشاہ نے وعدے دے مطابق حضرت یوسف علیہ السلام دے سر دے اوتے تاج رکھیا اور پرے دربار مخلوق دے سامنے سارے مصر دی رعایا دے سامنے کہنے لگا میں اپنے عہدے تو دستبردار ہوں نا اج تو بعد بادشاہ یوسف ہے تہاڈا حکمران اعلی مخلوق وچوں یوسف ہے حضرت یوسف علیہ السلام نو بادشاہ نے بادشاہ مقرر کر دیتا تے خود ریسٹ دا کہہ کے اپنے گھر چلا گیا حضرت یوسف علیہ السلام نے سلطنت دی باغ ڈور سنبھالی عالی وقار حضرات اللہ دا قرآن نقشہ کھینچتا ہے وَكَذَلِكَ مَكَّنَّا لِيُوسُفَ فِي الْأَرْضِ اور اسی طرح اسی ملک مصر وچ حضرت یوسف نو اقتدار عطا کیتا ملک مصر وچ اقتدار عطا کیتا یتبوأ منها حیث یشاء تاکہ وہ جتھے رہے رہ سکے اپنی مرضی نال جتھے رہے سکونت اختیار کرے اور جملے تے غور کریو نصیب برحمتنا من نشاء اللہ فرماندا ہے اسی جنوں چاہنے ہاں اپنی رحمتاں عطا کر چھڈنے ہاں اسی جنوں چاہنے ہاں اپنی رحمتاں نال نواز دینے ہاں ولا نضيع اجر المحسنین اور اسی کدے بھی نیکی کرن والیاں دا اجر ضائع ہون دیندے اسی محسنین دا نیکی کرن والیاں دا بدلہ تے انعام ضائع ہون دیندے اللہ دا قرآن اگے ایک پیغام پیش کر دے ولا اجر الاخرۃ خیر للذین آمنوا وکانوا یتقون اللہ فرماندا ہے لوگو اے دنیا دے فائدے اے 2-4 دن دی زندگی ہے اے سارے فائدے اے مستقل نہیں اے عارضی فائدے نے لوگو اصل فائدہ تے آخرت دا فائدہ ہے جڑے بندے اللہ تے ایمان رکھ دے نے تقوی گزاری تے پرہیزگاری نو اوڑنا بچھونا
سونا اور شعار بنا لیندے نے اوے دنیا دا انہاں دی نظر وچ کوئی مول نہیں ہوندا انہاں دا مطمع نظر بس آخرت ہوندی ہے حضرات گرامی یہ دنیا دیاں فائدے مندیاں یہ دنیا دیاں سود مندیاں یہ دنیا دے نفع یہ دنیا دے باغ و بہار تے گل و گلزار یہ دنیا دیاں دولتاں یہ جھوٹیاں عزتاں تے شہرتاں بس 4 دناں دیاں نے اسی ایک دن اس دنیا وچوں پرونے بن کے آئے ہاں تے پرونے بن کے چلے جانا ہے کسے نے کیا خوب آکھی ہے کسے نال وفا نہیں کی تھی اس دنیا بے اعتباری ایتھے کسے دے پیر نہیں لگے کہ سب ٹر گئے وارو واری حضرت یوسف علیہ السلام نو اللہ نے تخت مصر عطا کر دیتا رب دا کرم مسکرا کے بولیا اے ساڈے پیغمبر یوسف ویکھ لے اجے کل دیاں گلاں نے تینوں بھراواں نے کھوہ وچ سٹیا اجے کل دیاں گلاں نے مصر دیاں منڈیاں وچ تیرے مول پہ لگدے سن اج ویکھ لے اسی تینوں سارے مصر دا بادشاہ بنا اساں تینوں سارے مصر دا بادشاہ بنا دیتا ہے جناب حضرت یوسف علیہ السلام نے حکمت عملیاں شروع کر دیتیاں حضرات گرامی خوشحالی دے 7 سال گزر گئے آپ نے کساناں تے زمینداراں نو حکم دے دیتا اتنا گلا خوشیاں وچوں کڈنا ہے جتنی ضرورت ہے باقی بالیاں دے سٹیاں دے اندر ہی رہن دینا ہے وقت لنگدا رہیا خوشحالی دے 7 سال جلدی جلدی گزر گئے کیونکہ حضرات چنگا ویلا جلدی جلدی گزر جاندہ ہے چنگا ویلا چھیتی چھیتی گزر گیا اگلے 7 سال بدحالی تے زبوں حالی تے قحط سالی دے 7 سال آ گئے لوکاں کولوں چیزاں مک گئیاں حضرات گرامی جدوں سال مکن والا ہویا لوگ سارے اکٹھے ہو کے آئے یوسف اسی لٹے گئے حضرت یوسف علیہ السلام نو اپنا سارا مال و متا بیچ دیتا تے غلہ لے لیا دوسرا سال ہویا زیورات بیچ دیتے حضرات اسی طرح تیسرے سال وچ اپنے مال مویشی حضرت یوسف علیہ السلام نو بیچ دیتے اسی طرح حضرات 7 سال گزر گئے 7واں سال جدوں آیا 7ویں سال وچ سارے مصر دے لوکاں نے حضرت یوسف دے دربار وچ حاضر ہو کے آکھیا سانو اس سال بھی گلہ دے دیو ساڈیاں تیاں تواڈیاں کنیزاں ساڈے پتر تواڈے غلام اسی وی تواڈے غلام حضرت یوسف نے قبول کر لیا رحمت خدا نے مسکرا کے فرمایا یوسف ویکھ لے ایک او دن سی جدوں تو ایک مصری بندے دا غلام سے اج سارا مصر تیرا غلام اج سارا مصر تیرا غلام ہے اسا تینوں شاہی تخت عطا کیتا ہے اسا تینوں بادشاہت تے حکومت عطا کیتی ہے عالی وقار حضرات وقت لنگدا رہیا ہن جدوں آخری 4 مہینے رہ گئے لوگ اکٹھے ہو کے حضرت یوسف دی بارگاہ وچ پھر آ گئے تے ایک دلچسپی والی گل سناواں آؤ اپنے گریباناں وچ جھانکیے اللہ دے نبیاں دا کردار تے سیرت ویکھیے حضرت یوسف بادشاہ دے کول گئے بادشاہ مصر جڑا ان کے اپنے آپ نو ریسٹ دا کہہ کے تے چلا گیا سی گھر وچ حضرات جڑا اپنے آپ نو بادشاہ نہیں سی سمجھدا جا کے حضرت یوسف علیہ السلام نے او دے نال مشورہ کیتا فرمایا بادشاہ سلامت ہن سارا کچھ ساڈا ہو گیا ہے مصر دے لوکاں دیاں زمیناں ساڈیاں مویشی ساڈے مال ساڈا زیورات ساڈے انہاں دیاں تیاں تے بیویاں ساڈیاں نوکرانیاں تے ساڈیاں کنیزاں تے باندیاں تے آپ ساڈے غلام ہن دسو کی کرنا ہے بادشاہ کہن لگا یوسف ایک باری جو اختیار تینوں دیتا ہے ہن تو جو مرضی کر سیاہ و سفید کا تینوں مالک جو بنا دیتا ہے حضرت یوسف پبلک دے اندر نکلے مخلوق خدا اکٹھی حضرات گرامی حضرت یوسف تخت تے بیٹھے اللہ دے نبی نے اعلان کیتا فرمایا لوگو تواڈے مویشی ساڈے زمیناں ساڈیاں تواڈیاں جائیداداں ساڈیاں تواڈے
رقبے تے مربے ساڈے تواڈیاں دھیاں ساڈیاں کنیزاں تواڈیاں بیویاں ساڈیاں لونڈیاں اوے تواڈے پتر تواڈے ساڈے غلام تے تسی آپ بھی ساڈے غلام لیکن جاؤ اللہ دی رضا واسطے زمیناں بھی تانوں واپس کیتیاں یوسف نو اپنا ماضی یاد ہے یوسف بادشاہ نے تانوں تواڈے زیورات بھی واپس کیتے اللہ دی رضا واسطے آزاد بھی کر دیتا اللہ دی رضا واسطے تانوں ساریاں نو آزاد کر دیتا 4 مہینے رہ گئے حضرات گرامی قحط سالی ختم ہون دے اندر 4 مہینے رہ گئے حضرت جناب یوسف علیہ السلام دی بارگاہ چ سارے مصری لوگ اکٹھے ہو گئے عرض کرتے نے حضور اسی لٹے گئے ساڈے مال و متاع بھی ختم ہو گئے حضور اسی گلا کتھوں لے آئیے ساڈے کول گلا کوئی نہیں حضرت یوسف علیہ السلام نے ویکھیا اسٹاک بھی ختم ہو گئے نے حضرات گرامی گورنمنٹ کے مال وچ گلا ختم ہو گیا دانا تک نہ رہا اور اس عرصے دے اندر کلیجے تے ہاتھ رکھ کے گل سننا بڑا حضرت یوسف علیہ السلام نے کدے رج کے روٹی نہ کھادی تھوڑے جے لقمے روٹی دے لینے تے اٹھ جانا غلاماں نے کہنا حضور بھوکے کیوں رہندے ہو یوسف نے اگوں مسکرا کے کہنا میں اس واسطے بھوکا رہنا وا مینوں بھوکیاں دی بھوک یاد میں اس واسطے بھوکا رہنا وا مینوں بھوکیاں دی بھوک یاد رہے مینوں اپنا ماضی یاد رہے مینوں بھوکیاں دی بھوک دا چیتا نہ بھول جاوے مینوں بھوکیاں دی بھوک دا احساس رہے حضرت یوسف علیہ السلام نے اللہ دے دربار چرچ کیتا مولا ساری پبلک اکٹھی ہو گئی ہے انہاں کول گلے دا ایک دانا نہیں تے میرے خزانیاں وچ بھی گلا ختم ہو گیا مولا تیری مخلوق تڑپ تڑپ کے مر جائے گی ہن کی کرا نزہت المجالس علامہ عبد الرحمن صفوری پہ لکھ دینے نبی کریم حضرت نبی یوسف علیہ السلام نے جو اللہ دی بارگاہ چرچ کیتا مولا ہن کی کرا رحمت خدا تڑپ کے بولی یوسف چھوکھا جیا نسخہ دسنے بے نقاب ہو کے مخلوق دے سامنے تخت تے جلوہ گر ہو جا جڑا تیرے چہرے نو ویکھدا جائے گا او دی بھوک مٹ دی جائے گی جیڑا تیرے مکھڑے دی زیارت کردا جائے گا وہ دی بھوک ختم ہوندی جائے گی صدقے جاواں یار جیڑا یوسف نو ویکھدا ہے وہ دی بھوک ختم ہو جاندی ہے جملے تے غور کری مصطفیٰ دا نوکراں تے نوکر ہوندے نے جڑے مالکاں دے نمک حلال ہوون چنگے خاندانی نوکر اپنے مالکاں دی ہر پاسے تعریف ہی کردے نے حضرات گرامی یہ یوسف علیہ السلام دی شان ہے اوے تخت مصر تے بیٹھیا جڑا یوسف نو ویکھدا ہے کئیاں دناں دی بھوک مٹ جاندی ہے پر مصطفیٰ نے فرمایا جامع الترمذی فرمایا لا تمس النار مسلم الرعانی او رعا مرعانی لوگو جنہیں ایمان لیا کہ میں نو ویکھ لیا او دے تے جہنم دی اگ حرام ہو گئی اور بلکہ میں نو ویکھنا تے خدا جنہیں میرے ویکھن والے دی زیارت کر لی جہنم دی اگ انہوں بھی نہیں چھو سکتی حضرات جنہاں نے یوسف نو تکیا انہاں دی بھوک مٹ گئی انہاں دی اشتہا مٹ گئی پر جنہاں نے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے چہرے دی زیارت کیتی ایمان لے آ کے جہنم دی اگ ٹھنڈی ہو گئی حضرات جناب یوسف علیہ السلام نے حکمت عملیاں دے نالے وقت گزار دیتا تے تھوڑا جہا دوسرے پاسے آؤ بی بی زلیخا دا کی بنیا حضرات یوسف دے عشق چ چلی چہرے دا رنگ روپ چلا گیا جوانی ٹلنی شروع ہو گئی تے میں کتاباں چو پڑھے آئے بی بی زلیخا دا شوہر وفات پا گیا کتفیر نام سی عزیز مصر وفات پا گیا بی بی زلیخا کول اپنے شوہر دا دیتا جو مالو متا سی شہزادی سی پچھوں بھی جو باپ دادیاں نے دیتا سی پرکھاں بلوں جائیداد آئی حضرات زلیخا باغ گلی دی نکڑ تے کھلو جاندی ہے جیڑا لنگدا ہے انہوں کہندی ہے تو یوسف نو جاننا ہے
اگوں او کہندا ہے ہاں کہندی یہ دس ہاں والا کون ہے یوسف جیڑا یوسف دی تعریف کردا ہے ہاتھ وچ جو ہوندا ہے زلیخا اونوں عطا کر دیندی ہے وقت لنگدا رہیا یوسف دے نام تے محتاجاں غریباں فقیراں نو سارا دھن لٹا دیتا کچھ نہ رہیا ایک بت سی کول جدی پوجا کردی سی زلیخا حضرات بت نو کچھڑ چکیا تے ٹر پئی اکھاں دی بینائی چلی گئی نابینا ہو گئی کمر خمیدہ ہو گئی ہاتھ چ سوٹی سر دے بال چٹے ہو گئے چہرے تے چڑیاں پی گئیاں حضرات بوڑھی ہو گئی کسی نے ترس کھا کے جنگل ایک چونپڑی بنا دیتی بی بی ایتھے رہ لیا کر بی بی زلیخا چونپڑی چ رہندی ہے کدے باہر نہیں نکلدی بس یوسف یوسف کردی رہندی ہے ہائے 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 تیرے وعدوں نے ہمیں گھر سے نکلنے نہ دیا لوگ موسم کا مزہ لے گئے برساتوں میں حضرت یوسف عشق وچ چلی ہو گئی بس بت دے سامنے ہر ویلے سجدہ ریز رہندی ہے بت نو کہندی ہے اے میرے ربا مینوں یوسف ملا دے تیری خیر ہوے مینوں یوسف چاہیدا ہور کچھ نہیں چاہیدا حضرات گرامی عرصہ دراز گزر گیا ایک دہاڑے پیمانہ صبر لبریز ہو گیا متھا ٹیک ٹیک کے تھک گئی زلیخا بت نو چکیا تے پٹاخ کر کے زمین تے پٹک دیتا کہندی ہے کمینیا نہ تو سننا ہے نہ تو دیکھنا ہے میں او دے عشق وچ پاگل ہو گئی تینوں میرے تے ترس نہ آیا میں او دے عشق وچ دیوانی ہو گئی تینوں میرے تے ترس نہ آیا میری اکھاں دا نور چلیا گیا تینوں میرے تے ترس نہ آیا میرا شباب چلا گیا تینوں میرے تے ترس نہ آیا وقت بیت گیا تینوں میرے تے ترس نہ آیا تو جھوٹا ہے تو سچا نہیں ہو سکتا بی بی زلیخا نے اچانک اتھرواں نال بھریاں ہوئیاں اکھاں آسمان ول اٹھائیاں کہندی ہے اے یوسف دے ربا چل اے تے جھوٹا ہے پر تو تے سچ چلے تے جھوٹا ہے تے کمزور ہے کچھ نہیں کر سکتا تو تے کار ساز ہے اے ربا یوسف نو پیدا کرن والیا تینوں تیری ربوبیت دا واسطہ میں تینوں اج تو بعد سچا رب من لیا مینوں یوسف عطا کر دے حضرات گرامی اج اینی گل کیتی باہروں شور دی آواز آئی جویں بہت سارے لوگ اچھی اچھی آوازاں پہ کڈدے نے بی بی زلیخا نے ہاتھ وچ لاٹھی پھڑی ٹیک دی چوپڑی تو باہر آئی قریب کسی بندے دے وجود کا احساس ہویا پوچھیا تو کون ہے اما جی میں فلانا وا بی بی زلیخا اگوں کہندی یہ فکر مند ہو کہ اینی آواز قدروں دی آ رہی ہے یہ کتھوں اینی آواز آ رہی ہے کہ اگوں او نوجوان کہندا اما جی تسی اندر جا کے آرام کرو گھبران دی کوئی لوڑ نہیں قریب تو رستہ ہے رستے تو یوسف بادشاہ دا لشکر پیا گزر قریب تو شاہ مصر یوسف دا لشکر پیا گزردا ہے تے یوسف دے لشکریاں تے درباریاں دا شروع ہو گئے بی بی زلیخا نے جدوں ایک گل سنی کناں وچ جل ترنگاں بج اٹھیا یوسف دے لشکر دی گل سنی یوسف دا نام سنیا بی بی زلیخا نے لاٹھی ٹیکنی شروع کر دیتی حضرات اس رستے تے آ کے کھلو گئیاں تے ہونٹاں تے کو نام یوسف پر یوسف پیغمبر دے کنا تک آواز نہ پہنچی مجمع بڑا زیادہ سی لشکر بڑا بڑا سی حضرات آوازاں انیاں سن زلیخا دی آواز دب کے رہ گئی دوسرا دن ہویا تے تفسیر روح البیان دے اندر موجود ہے حضرت یوسف علیہ السلام دا ایک گھوڑا سی حضرات اس گھوڑے دی آواز بڑی اچھی سی حضرت یوسف علیہ السلام نے جدوں اس گھوڑے تے سوار ہونا اس گھوڑے نے اچھی آواز نال ہنہنانا ہنکنا تے جدوں انہیں ہنکنا دو میل تک آواز جانی لوکاں نے سمجھ لینا ہن یوسف علیہ السلام اپنی سواری تے سوار ہو گئے نے سفر لئی تیار ہو گئے
گھوڑے دی آواز تو جناب زلیخا بھی مانوس ہو گئیاں روز جدو صبح سویرے گھوڑے دے ہن ہنان دی آواز آئی زلیخا دے قدم یک لخت سڑک وال اس رستے وال اٹھ جاڑے زلیخا نے جا کے رولا پاندیاں رہنا کسے دے کنا تک زلیخا دی آواز نہ پہنچنی زلیخا نے آ کے اللہ دی یاد وچ گم رہنا بس یوسف نو منگدیاں رہنا حضرات پھر ایک دن کی ہویا قدرت نو زلیخا تے پیار آ گیا بی بی زلیخا ہاتھ وچ سوٹی ٹیک دیا گھوڑے دی آواز سن کے جدوں اس گلی او بازار یا رستہ جنگل دا جتوں حضرت یوسف کا لشکر گزرتا سی حضرات اوتھے جا کے کھلو گئیاں اج جدوں یوسف علیہ السلام دا لشکر آیا پوری قوت دے نال زلیخا نے یوسف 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 دا نعرہ ماریا حضرت یوسف علیہ السلام نے اسماعیل ول ویکھیا تے پہچانیا نا اپنے وزیر خاص نو فرمایا جا مائی جو منگدی ہے دے کے آویں وزیر خاص گیا سواری تو اتر کے بی بی دے کول لشکر ٹر پیا جا کے کہندا انی اماں کی چاہیے بادشاہ مصر یوسف نے آرڈر دیتا ہے تیری ہر خواہش کا احترام کیتا جائے گا زلیخا کہندی ہے پکا ہو جائے اس گل تے تیرے شاہ مصر نے کہا ہے نا کہ میری ہر خواہش کا احترام کیتا جائے گا وزیر کہندا ہاں ہاں تہاڈی ہر خواہش کا احترام کیتا جائے گا دسو کی چاہیے زلیخا دل تے ہاتھ رکھ کے کہندی ہے مینوں یوسف جا وزیر سمجھے شاید اماں دا کوئی سکریو ڈھیلا ہو گیا ہے شاید اماں دا دماغ چل گیا ہے لیکن ہے محبت کرنے والی ہے دیوانی انہیں کہا اماں جی چلو پھر آ جاؤ میرے پیچھے پیچھے چھوٹی پھڑ لئی مائی دے لے کے بادشاہی محل وچ آ گیا حضرت یوسف علیہ السلام نے جا کے اپنی شاہی پوشاک اتاری شاہی تاج اتاریا شاہی پاپوش اتاری شاہی لباس اتاریا اپنے خوابگاہ دے اندر چلے گئے اللہ دی نماز ادا کی تھی کہ لیٹن جو لگے تے اچانک یاد آیا وزیر نو آواز ماری اور تینوں آکھیا سی اس مائی دی حاجت پوری کرنی پوچھیا سی اونوں تے کیتی او حاجت پوری تے اگوں وزیر مانا خیز مسکراہٹ چہرے تے سجا کے کہندا آپے پوچھ لو اماں جی نال آئیاں سانوں تے عجیب گل دس دی ہے آپے پوچھ لو فرمایا کی عجیب گل کہندی ہے کہ کہندی ہے مینوں یوسف چاہیدا ہے حضرت یوسف مسکرا پے اماں نو بلا نہ برا اس مائی نو مائی جی دو سامنے آئی حضرت یوسف علیہ السلام نے ویکھیا اکھاں دی بینائی ختم ہے کمر ٹیڑھی ہے ہاتھ وچ سوٹا ٹیک دی جدوں یوسف پیغمبر دے سامنے آ کے کھلوتے یوسف نے فرمایا نی مائی تو کون ہے اگوں مائی مسکرا کے کہندی ہے سبحان الذی جعل الملوک عبیدا بالمعصیۃ وجعل العبید ملوکا بالاطاعۃ پاک سونا رب جڑا نافرمانی دی وجہ تو بادشاہاں نو غلام کر دیندا ہے تے فرما برداری تو راضی ہو کے غلاماں نو وقت دے بادشاہ بڑا حضرت یوسف دے کنا جدو جملے پے سماعت دلے لفظ ٹکرائے یوسف علیہ السلام نو ماضی دی یاد بیان گھیریا تڑپ کے بلک کے رو کے کہندے نے مائی سچ دس تو کوڑے بلو میرا ماضی یاد کران والی ہے ہاں ہاں میں یا جڑا غلام تو بادشاہ بنیا وا پر تیری سمجھ نہیں آئی تو کون ہے زلیخا نیوی پاک کہ کہندی ہے یوسف مینوں پہچانو تہاڈے عشق وچ دیوانی ہون والی میں زلیخا وا نی زلیخا تو ہے ہاں پیارے یوسف میں وا نی سچ دس تو ہے ہاں پیارے یوسف میں وا نی واقعی تو ہے ہاں پیارے یوسف ہاں شاہ مصر میں وا اے تے خدا دیاں کرنیاں نے کل محل تیرا سی غلام بن کے تو رہنا سے اج محل تیرا ہے حاجت مند بن کے میں آئی اج محل تیرا ہے اج بادشاہت تخت تیرے نے میں سوالی بن کے آئی ہوں حضرت یوسف علیہ السلام نو ترس آ گیا رحم آیا فرمایا اچھا
اچھا زلیخا گزشتہ راہ سلاوات آئندہ راہ احتیاط، جو ہو گیا سو ہو گیا، جو بیت گئیاں آپ بھول جائیے، ہن تو سوالی بن کے آئیے، اللہ نے میرے تے چنگا وقت لے آندا ہے، میں تینوں تیرے ماڑے وقتاں دیاں گلاں یاد نہیں کراواں گا، بس تو اے دس دے اکو ساہ وچ کی چاہنی ہے، کی تینوں پیش کریے، کی لینا چاہیں گے؟ زلیخا کہندی ہے جے کچھ دے سکدے ہو تے پھر ایک نہیں، میں تین چیزاں منگن آئی ہاں۔ یوسف علیہ السلام مسکرائے، فرمایا زلیخا مانگ، میں تہاڈے گھر دا نمک کھادا ہے، تیرے شوہر عزیز مصر نے میری پرورش کیتی ہے، میں اودی کمائی کھادی ہے، میں انہاں احساناں دے بدلے چ نیکی کراں گا، کی منگنی ہے دس؟ بی بی زلیخا کہندی ہے بس پہلی چیز مینوں اکھاں دے دے، میں تینوں ویکھنا چاہنی، مینوں اکھاں دے دے، میں تیری صورت ویکھنا چاہنی ہاں، میں تیری صورت دا دیدار کرنا چاہنی ہاں، ایسا نقش پکے دل وچ تیرا منہ بولا سامنے تو ہوویں، اکھ میٹا تے تیری شکل دسے، اکھ کھولا سامنے تو ہوویں، اٹھا لو یہ دل، یہ لے جاؤ آنکھیں، تیرے بعد ان کی ضرورت نہیں ہے، یہ بیکار دل، یہ بیکار آنکھیں اگر سامنے تیری صورت نہیں ہے۔ اے یوسف مینوں اکھاں چاہیدیاں نے۔ حضرت یوسف نے دستے نبوت اٹھا دیتے، عرض کیتا مولا تینوں میری مظلومیت دا واسطہ ہے، مولا تینوں میری معصومیت جد تے ظلماں دے پہاڑ توڑے گئے اس معصومیت دا واسطہ ہے، مولا زلیخا نوں اکھاں دے دے۔ زلیخا نے اکھاں بند کیتیاں تے کھولیاں، کہندی ہے یوسف تیری محبت دی قسم ہے میری اکھاں دے بجھے ہوئے دیوے روشن ہوئے، میری اکھاں دے چراغ بل گئے نے۔ فرمایا ہن دس بی بی زلیخا دوسری چیز کی منگنی ہے؟ عرض کر دیے پیارے یوسف دوسری چیز میرا حسن و شباب لٹا دے وہ۔ جناب یوسف دست بدعا ہو کے بولے مولا زلیخا دا حسن و شباب واپس کر دے، اے سکے درختاں اتے میوے لگان تے قدرت رکھن والیا اے دے تلدی ہوئی عمر دے اتے شباب دا رنگ چڑھا دے، اے دا حسن نو واپس کر دے۔ اور یوسف نے اکھاں بند کر کے کھولیاں تے 20 سال والی زلیخا پیچھے کھلوتی ہوئی ہے۔ حضرت یوسف علیہ السلام نے جدوں ویکھیا تے کہا اے زلیخا تیری دوسری خواہش کا بھی احترام ہو گیا، ہن تیسری خواہش دس۔ زلیخا قدماں وچ ڈگ کے کہندی ہے مینوں پچھلیاں ساریاں گلاں تے معاف کر دے تے میری تیسری خواہش مننی ہو، انکار نہ کری، مینوں نکاح پڑھ کے سارے زمانے دیاں عورتاں تو اچھی عورت بنا، اس وقت دیاں ساریاں عورتاں وچوں اعلی شان والی بی بی بنا دے، مینوں اپنے نکاح وچ قبول کر لے۔ حضرت یوسف نے اجے کچھ بھی نہیں سی آکھیا، جاء جبریل الامین طاؤس ملائکہ سید ملکوت، حضرت جبریل امین آ گئے تے آ کے ادب نال کہندے نے پیارے یوسف انکار نہ کریو، کیونکہ رب قدیر نے پیغام بھیجیا ہے سونے یوسف اسا تیرا نکاح مدتاں پہلے عرشہ اتے زلیخا نال کر اسا زلیخا نال تیرا نکاح کر چھڑیا ہے، ہن تو بول پڑھ کے کلمے پڑھ کے انہوں قبول کر لے۔ حضرت یوسف علیہ السلام نے شادی کر لئی اللہ دے حکم دے نال۔ حضرات میں گل کولو نہیں پیا کردا، تفسیر در منصور وچ بھی یہ گل موجود ہے، تفسیر خازن وچ بھی یہ گل موجود ہے، تفسیر ساوی وچ بھی یہ گل موجود ہے، تفسیر روح البیان وچ بھی یہ گل موجود ہے، اور تفسیر جلالین وچ بھی یہ گل موجود ہے۔ حضرت بی بی زلیخا نو حضرت یوسف علیہ السلام نے اپنے نکاح وچ لے لیا۔ حضرات گرامی شب زفاف آئی، حجلہ عروسی وچ سکڑی سمٹی زلیخا بیٹھی ہوئی ہے، حضرت یوسف اندر داخل ہوئے نے، گھونگٹ جو اٹھایا ہے، گھونگٹ اٹھا کے یوسف نے فرمایا اے زلیخا ہن تو ہی فیصلہ کر لے، او عمل چنگا سی یا اے عمل چنگا؟
او گناہ دا رستہ اچھا سی یا نکاح دا رستہ اچھا ہے؟ زلیخا ہاتھ بن کے کہندی ہے سرتاج مینوں اج تو بعد میری انہاں غلطیاں یاد نہ کرانا، کیونکہ میں اللہ کولوں معافی مانگ لئی ہے۔ اج تو بعد میری سیرت میرے کردار وچ کوئی خامی جگہ نہیں بنا سکے گی۔ حضرات گرامی، حضرت جناب یوسف علیہ السلام نو بی بی زلیخا وچوں اللہ نے 3 اولاداں عطا کیتیاں۔ کنیاں؟ 2 بیٹے 1 بیٹی۔ ایک بیٹے دا نام افراہیم، افرائیم یا افراثیم فانل یا ہانل یا حمزانل، اور دوسرے بیٹے دا نام میشا اور بیٹی دا نام رحمہ۔ یہ وہی بی بی ہے جہاں نکاح حضرت ایوب پاک نال ہویا ہے اور جنہاں دا ذکر قرآن کریم نے فرمایا ہے۔ حضرات 3 اولاداں اللہ تعالیٰ نے بی بی زلیخا دے بطن وچوں حضرت یوسف علیہ السلام نو عطا کیتیاں۔ جڑا بندہ ہون حضرت بی بی زلیخا نو نعوذ باللہ زانیہ تے فاحشہ آکھے پرلے درجے دا کمینہ ہے، جاہل ہے۔ حضرات اسلام دا قانون ہے، توحید و رسالت دے عقیدیاں دا قانون ہے، بندہ لکھاں گناہ کر کے پاک دی زندگی گزار کے جدوں توبہ کردا ہے تے تل کے صاف ہو جاندا ہے۔ جدو توبہ جو کر لئی تے تینوں کی حق پہنچ جائے تو زانیہ آکھے تے نعوذ باللہ نبی دی بیوی تے فحاشی دا الزام لگاویں۔ لہذا حضرت زلیخا پاک نے حضرت یوسف علیہ السلام نال نکاح کیتا ہے اور حضرت یوسف نے اپنے نکاح وچ قبول کیتا ہے۔ اس واسطے زلیخا دے بارے وچ ہن کوئی بری گل کرنا نہ تے جائز رہا اور نہ ہی مناسب رہا۔ جناب سیدنا یوسف علیہ السلام ایک دیہڑی بی بی زلیخا دے کول آئے۔ اے بڑی دلچسپ گل ہے، تفسیر روح البیان وچ موجود ہے۔ رات دا ویلا تے یوسف علیہ السلام نے کوئی گل کرنی ہے تے کہندے زلیخا میری گل تے سن، تے زلیخا کہندی ہے پہلے اللہ دی سن لواں بعد وچ تہاڈی سناں گی۔ یوسف علیہ السلام نے فرمایا گل تے سن، گل کرنی ہے۔ زلیخا کہنے لگی میں بعد چ سناں گی، پہلے میں اللہ نال گل کر لواں۔ یوسف علیہ السلام لاڈ دے انداز وچ دوڑے لپکے تے بی بی زلیخا اگے دوڑن لگ پئیاں، پیچھے یوسف اگے زلیخا، نہیں سمجھے؟ اگے اگے زلیخا پیچھے پیچھے یوسف۔ حضرت یوسف نے اٹھایا ہاتھ ماریا چپٹا، زلیخا دی قمیص دا پچھلا حصہ یوسف دے دستے نبوت اندر۔ حضرات آپ نے جدوں پھڑ کے کھچیا قمیص دا پچھلا حصہ ٹکڑا کٹ کے حضرت یوسف دے ہاتھ وچ آ گیا۔ زلیخا نے پیچھے نو مڑ کے ویکھیا، مسکرا کے کہن لگیاں کل کرتا تیرا سی اج کرتا میرا ہے، حساب برابر۔ عالی وقار حضرات توجہ تے انہماک نل سماعت کرنا ذرا۔ حضرت یوسف علیہ السلام آپ دی سلطنت وچ جدوں قحط سالی دا موسم سی، حضرات گرامی کنعان دا علاقہ بھی قحط سالی دی زد وچ آ گیا۔ ایک قبیلے دے لوگ گلہ لین واسطے یوسف علیہ السلام کول آ رہے سن۔ رستے وچ حضرت یعقوب علیہ السلام دی حویلی ویکھی کنعان دے اندر تے کہنے لگے چلو اللہ دے پیارے نبی یعقوب دا دیدار کر چلنے ہاں۔ حضرت یعقوب علیہ السلام دی بارگاہ نبوت وچ پہنچ گئے۔ سلام دعا تو بعد گلاں باتاں شروع ہو گئیاں۔ حضرت یعقوب علیہ السلام نے استفسار فرمایا بیلیو کدھر چلے ہو؟ عرض کیتا سرکار اسی بادشاہ مصر کولوں گلاں لین چلے ہاں، سنیا بڑا سخی ہے، سنیا بڑا فیاض ہے، پیمانے بھر بھر کے غریباں مسکیناں محتاجاں یتیماں نو دئی جاندا ہے، راہگیراں نو دئی جاندا ہے، اسی گلاں لین چلے۔ حضرات قافلے دے لوگ تے چلے گئے۔ حضرت یعقوب نے اپنے پتراں نو بلایا، فرمایا قحط سالی دا موسم ہے، بچے بھوکے رو رہے نے، لہذا تسی انج کرو تسی بھی تیاری کرو، بادشاہ مصر کولوں گلا لے آؤ۔ جڑے گل نو سمجھ گئے نے اچھی بول دے ہو۔ بادشاہ مصر کون سی؟ حضرت یوسف علیہ السلام تے بھرا کھوج سٹن والے، انہاں نوں جناب ابا یعقوب علیہ السلام بھیج رہے نے، جاؤ بادشاہ مصر دی فیاضی دے سخاوت اور سخا دے بڑے او دی داد و دہش دے چرچے سنے نے، جڑی کوئی چیز بچ بچ گئی ہے پونجی کٹھی کر کے لے جاؤ، او دے عوض وچ تسی بھی گلا لے آؤ۔ حضرات 10 بھراواں نے تیاری کر لی، بنیامین چھوٹا سی سب تو،
لیکن ہن اے چھوٹا عمر چھوٹی نہیں سی بال بچے والا سی 3 اولاداں بھی سن بنیامین دیاں لیکن حضرت یعقوب علیہ السلام نے فرمایا میں چونکہ یوسف دے غم وچ رو رو کے اکھاں اپنیاں کھو بیٹھا ہاں اکھاں سفید ہو گئیاں نے تے میری خدمت واسطے بنیامین نو میرے کول چھڈ جاؤ تسی 10 بندے تیاری کر لو لیکن اونٹ 11 لے جاؤ تے بادشاہ نو دسیو ساڈا ایک نکا ویر بھی ہے او دا اسی اونٹ لے کے آئے ہیں او دے حصے دا لد کے اے اونٹ سانو دے دے 10 بھراواں نو حضرت یعقوب علیہ السلام نے رخصت کیتا حضرات ہن اللہ دا قرآن نقشہ کھچدا ہے 10 بھرا جدوں مصر وچ داخل ہوئے نا مصر دے دروازے تے قاصد کھلوتا سی حضرت یوسف دا آرڈر سی جدوں بھی کوئی بندہ آوے پہلے بادشاہ کولوں اجازت لئی جائے پھر انہوں اندر وڑن دی اجازت دیتی جائے دوسرے ملکاں چ دوسرے شہراں چ حضرت دارالخلافہ سی مصر دا حضرت یوسف علیہ السلام نو قاصد نے جا کے پیغام دیتا 10 بندے آئے نے کنان وچوں رج کے سونے چن نالوں سونے سارے اچے لمے سونے قد بت والے حضرت یوسف علیہ السلام دی اکھاں چ چمک ابری فرمایا تھوڑا جہا حلیہ دس سکنا قاصد نے حلیہ دسیا تے یوسف علیہ السلام دی ہچکی بند گئی رو رو کے آپ نے پوچھیا قحط سالی دا موسم ہے انہاں لوکاں دے لباس کس طرح دے نے قاصد اگوں حیران ہو کے کہندا بڑی دلچسپی لے رہے ہو سرکار انہاں دے لباس پھٹے ہوئے نے چہریاں تے خاک ہے لگدا ہے بڑی دوروں سفر کر کے آئے نے حضرت یوسف علیہ السلام رون لگ پئے قاصد پیر چوم کے کہندے حضور کیا میں کوئی گستاخی کر بیٹھا فرمایا نہیں کہندے پھر تسی انہاں لوکاں دا ذکر سن کے روئے کیوں وہ یوسف علیہ السلام دل تے ہاتھ رکھ کے کہندے نے کیونکہ او کوئی غیر نہیں میرے ویر نے او 10 بندے جڑے آئے نے کنانی لوگ او لوگ غیر نہیں میرے ویر نے انہاں نے مینوں کھو وچ سٹیا مینوں کھوٹے درہموں وچ آ کھوٹے داموں وچ آ میریاں بولیاں لگیاں میرے انہاں بھراواں دی بدولت حضرات قاصد غصے وچ آ گیا اکھاں چ خون اتر آیا کہن لگا حضور مینوں حکم دیو میں فوجاں بھیج کے انہاں 10 نو اٹھوا لینا نیزیاں چ پرو دینا جیل وچ سٹ دینا یوسف نے فرمایا نانا میرے بھرا نے انہاں نے جو کیتا او انہاں دا عمل سی میں انہاں دے اس کام دا بدلہ اسی انداز وچ نہیں دینا سرکار پھر ساڈے واسطے کی حکم ہے فرمایا مخملی بستر بچھا دے وہ عزت نال لے آو کھانے چن دے شاہی محل دے کمرہ خاص اندر کھانے چن دے وہ حضرات گرامی ہن جدوں 10 تے 10 بندے حضرت یوسف علیہ السلام دے کول آ گئے انہاں نے حضرت یوسف نو نہیں پہچانیا پر آپ نے پہچان لیا اللہ دا قرآن نقشہ پیش کردا ہے وجا اخوۃ یوسف فدخلوا علیہ فعرفهم وهم له منکرون حضرت یوسف علیہ السلام دے کول آئے حضرت یوسف نو انہاں نے نہیں پہچانیا پر آپ نو اپنے پرا کیویں بھول سکدے سن حضرات گرامی کھو وچ سٹن والے ویر کیویں بھول سکدے سن حضرت یوسف علیہ السلام نے اپنے 10 ویراں نو پہچان لیا خدمت کیتی سامنے بیٹھ گئے فرماندے نے ہاں بھئی ہن دسو تسی کون ہو تے کتھوں آئے ہو اسی اخی سرکار اسی کنعان وچوں آئے ہاں اسی اللہ دے نبی یعقوب دے بیٹے آ جدو یعقوب دا نام آیا بابل دا نام آیا یوسف دیاں اکھاں نے ہنجواں نال غسل کیتا فرمایا تواڈے ابا جی اللہ دے نبی دے مینوں وی تے دسو انہاں دا کی حال ہے دسے پڑا بیک نوا کہندے نے انہاں دیاں اکھاں دا نور چلیا گیا ساڈا ایک ویر یوسف گواچ گیا سی او دے غم وچ رو رو کے انہاں دی جوانی چلی گئی بڑھاپا آ گیا کمر خمیدہ ہو گئے انہاں دیاں اکھاں سفید ہو گئیاں حضرت یوسف نے اتھرو پونجے فرمایا یوسف کون ہے کہ ادنل کی بنیا آخے ساڈا ویر سی ماں والوں سوتیلا باپ والوں سگا یوسف نے دلچسپی لئی فرمایا انہوں ہویا کی سی آخے پگیار کھا گیا سی حضرت یوسف علیہ السلام نے اتھرواں دا رخ کلیجے والوں کیتا فرمایا اچھا
اللہ تواڈے باپ تے رحم فرمائے. آپ نے ایک پیالہ پھڑیا, پیالے نو پھڑ کے ہاتھ نال بجایا تے کہندے نے بادشاہ سلامت پیالے نو کیوں بجا رہے ہو؟ فرمایا ایک پیالہ دس رہا ہے تواڈا ایک ہور بھی ویر ہے. اللہ دس رہا ہے تہاڈا ایک ہور بھی ویر ہے جنوں تسی اپنے گھر چھڈ آئے ہو. حضرات گرامی ایک بھرا ایک دوسرے ول ویکھ کے کہن لگا ہاں ہاں ساڈا ایک ہور بھی نکا ویر ہے, یوسف دا سگا بھائی ہے, او دا نام بنیامین ہے. اسی ابا جی دی خدمت گزاری واسطے اونوں کنان وچ چھڈ آئے ہاں. حضرت جناب یوسف علیہ السلام نے فرمایا پھر بیلیو اگلی باری آؤ تے بنیامین نو وی نال لے آنا, بنیامین نو بھی نال لے آنا. حضرات اللہ دا قرآن نقشہ کھچ دے وَلَمَّا جَهَّزَهُمْ بِجَهَازِهِمْ قَالَ ائْتُونِي بِأَخٍ لَكُمْ مِنْ أَبِيكُمْ أَلَا تَرَوْنَ أَنِّي أُوفِي الْكَيْلَ وَأَنَا خَيْرُ الْمُنْزِلِينَ. قاری صاحب اللہ پاک توانو زندگی والا بیٹا عطا فرمائے. یوسف علیہ السلام دے ذکر دا صدقات یادداشت تے زور دیو تے بٹن لب کے جنوں 10 منٹاں جدو 10 منٹ رہندے ہون گے ادو چھیڑنا جے ہلے 15 منٹ رہندے نے 16 6 منٹ میرے واسطے چلو پہلے کرم نوازی کر دیو, کھول دیو آواز. کسے بندے نو اینا آزمائی دا بھی نہیں ہوندا, سارا زور ایتھے لوانا جے میرا. کھولو آواز, بجلی تے نہیں بند کیتے تے پھر لوڈ بھی پورا ہے, تہاڈی آواز نہیں سیٹ. پچھلے جمعے بھی تسی انج ہی کیتا سی. شکوہ نہیں کر رہا, دعا کر رہا اللہ تہاڈیاں صلاحیتاں وچ برکتاں عطا فرمائے. تے میرا سارا زور نہ لواؤ, تھوڑا جہا بچا دیو. ناراض تے نہیں ہو گئے؟ اے تہاڈے چہریاں دی مسکراہٹ ویکھن واسطے قاری صاحب نو چھیڑیا ہے, مل کے بول دو سبحان اللہ. عالی وقار حضرات جناب حضرت یوسف علیہ السلام نے جدوں اینا دے غلے تیار کر لے, اونٹ لدوا دیتے غلے دے نال, حضرت یوسف علیہ السلام نے اینا نو مخاطب کر کے فرمایا ائتونی بأخٍ لکم من ابیکم. اگلی باری جدوں آؤ گے اپنے باپ دے اس دوسرے بیٹے بنیامین نو بھی نال لے کے آنا. الا ترون انی اوفی الکیل, تسی ویکھ دے نہیں کہ میں پیمانہ بھر بھر کے پورا پورا دے رہا وا. وَأَنَا خَيْرُ الْمُنْزِلِينَ, کیا تسی تک نہیں گئے کہ میں بڑا مہمان نوازاں, میں حق میزبانی ادا کرن دا چج جاننا وا, کیا تسی ویکھ نہیں رہے؟ انہوں نے آخیا ہاں ہاں اسی ویکھ رہے ہیں, کوشش کریں گے. اللہ دا قرآن بیان کر دے فَإِن لَّمْ تَأْتُونِي بِهِ فَلَا كَيْلَ لَكُمْ عِندِي وَلَا تَقْرَبُونَ. حضرت یوسف نے فرمایا ایک گل یاد رکھنا, تسی میرے نال وعدہ کر رہے ہو اگر تسی اگلی باری آئے تے خالی ہاتھ آ کے بنیامین نو نہ لے کے آنا فَلَا كَيْلَ لَكُمْ, پھر تواڈے واسطے میرے کول کوئی گلا نہیں جے ہونا. فَلَا تَقْرَبُونَ, تے پھر ساڈے کول آئیو بھی نہ, پھر بارو بار ہی نکل جائیو, میرے کول آن دی لوڑ نہیں جے بنیامین نو نہ لے آندا. قالوا سنراود عنہ اباہ وإنا لفاعلون. وقار حضرات جناب سیدنا یوسف علیہ السلام دی گل سن کے سارے بیک زبان ہو کے بولے, بیک زبان بولے, کہن لگے اے بادشاہ سلامت انج نہ کریو, ساڈے نال ناراض نہ ہوئو, اساں اپنے ابا جی دے نال جا کے گل کران گے وَإِنَّا لَفَاعِلُونَ, اور اسی ایک کام ضرور کران گے, اسی انج کرن والے ہیں, اسی پختہ ارادہ لے کے آئے ہیں. حضرات ہن کلیجیاں تے ہاتھ رکھ کے سننا, ہائے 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 سرکار نے فرمایا اینا یوسف آپ بھی کریم ہے, باپ بھی کریم ہے, دادا بھی کریم ہے, پردادا بھی کریم. اور کریمہ دیاں عزتاں ویکھی تے کریمہ دے کرم دے انداز ویکھے. اللہ دا قرآن نقشہ کچھ دے وقال لفتیانی اجعلوا بضاعتهم فی رحالهم لعلهم یعرفونها اذا انقلبوا الى اہلهم لعلهم یرجعون.
باہروں ایک بچہ مینو ہاتھ اٹھا کے داد دینا، پتر تیرے ہاتھ نو کدے فالج نہ ہوئے، سارے مل کے کہہ دیو۔ وہ بچہ پیچھے نو دیکھدا ہے، کہندا ہے شاید کسی ہور نو کیا ہے، پتر تینوں ہی کیا ہے، خوش رہ، تو ہاتھ اٹھا کے داد دیتی ہے، تینوں دعا دیتی ہے۔ عالی وقار حضرات نبیاں دے سردار صلی اللہ علیہ وسلم دے حضرات گرامی حضرت جناب یوسف علیہ السلام دے ویراں نے جدوں تیاری کر لئی، جدوں سامان انہاں دا پیک کر دیتا گیا، بوریاں وچ پا دیتا گیا، حضرت یوسف علیہ السلام نے اپنے غلاماں نو آکھیا، خدمت گزاراں نو، انج کرو کلو قیمت لئیے او بھی انہاں دیاں بوریاں دے وچ رکھ دیو، وہ بھی انہاں دیاں بوریاں دے وچ رکھ دے، بولا اللہم یعرفونہا اذن قلبوا الی اہلہم، تاکہ جدوں اے اپنے گھر والیاں دے کول واپس جاون تے اپنا مال کھولن وچوں انہاں دی پونجی نکل آوے گلے دے وچوں، ویکھ کے پہچان لیون لعلہم یرجعون، ہو سکدا ہے دوبارہ واپس حضرت یوسف علیہ السلام نے انہاں کولوں وعدے لے لے واپس آن دے، سامان دے وچ گلے دے وچ انہاں دی پونجی بھی رکھوا دیتی، قیمت رکھوا دیتی، اور آپ نے فرمایا انج کرو اپنے 10 ویراں وچوں ایک ویر نو ایتھے چھڑ جاؤ تاکہ سانوں بھی تے یقین ہوے، اعتبار اعتماد ہوے نا کہ تسی واپس آؤ گے۔ انہاں آکھیا اسی کر لینے ہاں کچھ، انہاں نے پرچیاں پائیاں، پرچیاں میں سمجھان واسطے کہہ دیتا ہے اس زمانے دے حساب نال جو بھی قرے دا طریقہ سی، قرا پایا گیا، نام نکلیا شمعون دا، شمعون نو چھڈ کے باقی 9 جانے واپس ٹر پئے۔ حضرات جدوں حضرت یعقوب پیغمبر علیہ السلام کول پہنچے، فلما راجعوا الی ابیہم، جدوں حضرت یعقوب اپنے بابا جان دے کول پہنچے تے جا کے کہن لگے، قالو ساریاں نے آکھیا، یا ابانا، اے ساڈے ابا جی، منع من الکیل، تسی جان دے نہیں ساڈے حصے دا گلا روک لیا گیا ہے، کیونکہ تسی بنیامین نوں نہیں بھیجیا، تے بادشاہ نے کہا بھی ساڈا قانون ہے موقع تے جڑا بندہ حاضر ہوئے گا انہوں ملنا ہے گلا، بنیامین دے حصے دا ہوں تسی لد کے نہیں دینا، لہذا جن نے گلا لینا ہے وہ بندہ خود چل کے آوے، بنیامین نوں لیاؤ گے تے گلا دیاں گے۔ ابا جی فارسل معنا اخانا، انج کرو ساڈے نال ساڈے بھرا نو بھیج دیو، نقتل و انا لہو لحافظون، اسی گلا بھی لیاواں گے، دے حصے دا اور دی حفاظت بھی کران گے۔ حضرت یوسف یعقوب علیہ السلام رو پے، یوسف دی یاد آ گئی، قال هل آمنکم علیہ الا کما امنتکم علی اخیہ من قبل فاللہ خیر حافظا وہو ارحم الراحمین۔ کچھ بول دیو۔ حضرت جناب یعقوب پیغمبر علیہ السلام رو پے، رو کے فرمایا حل آمنکم علیہ، میں اس طرح یقین کراں بنیامین دے بارے وچ تواڈے اتے الا کما امنتکم علی اخیہ من قبل، جس طرح میں اس تو پہلے ادوی یوسف دے بارے وچ تواڈے تے یقین تے اعتماد تے اعتبار کیتا سی۔ فرمایا فاللہ خیرا حافظا، لیکن کوئی گل نہیں، اللہ بہترین حفاظت کرن والا ہے، اللہ بہتر محافظ ہے، وہو ارحم الراحمین، اور رحم کرن والیاں وچوں سب تو بڑا رحم کرن والا ہے۔ حضرات ہن اللہ دا قرآن نقشہ کھچدا، ولما فتحوا متاعهم وجدوا بضاعتهم ردت إليهم قالوا يا أبانا ما نبغي هذه بضاعتنا ردت إلينا ونمير أهلنا ونحفظ أخانا ونزداد كيل بعير ذلك كيل تھوڑی نقل لا رہے ہیں، جنی کی آواز تسی بول دیو میں بھی اینی کی آواز بولنے کی کوشش کر رہے ہیں۔
حضرت جناب یعقوب پیغمبر علیہ السلام نے فرمایا میں تواڈے تے کس طرح اعتبار کراں؟ پھر حضرات یہ گلاں ہجے ہو رہی سن کہ انہوں نے بوریاں کھولنیاں شروع کر دتیاں. ولما فتحوا متاعهم جدوں انہوں نے اپنا متاع کھولیا گلے دیاں بوریاں کھولیاں وجدوا بضاعتهم ردت الیہم جڑا انہوں نے واپس کر دیتا گیا سی وہ قیمتاً دیتا ہویا مال وہ پونجی ساری وچوں برآمد ہو گئی. جدوں انہوں نے پونجی ویکھی خوشی دے ٹھکانے نہ رہے کہن لگے یا ابانا ما نبغي ابا جی ادھر ویکھو ہاذی بضاعتنا ردت الینا اے ساڈا مال جڑا اسی قیمت دے طور تے دے کے آئے ساں بادشاہ نے واپس کر دیتا ہے. ہن اس تو وڈی نیکی بادشاہ اور کی کر سکدا ہے؟ ابا جی تسی ساڈی گل من لو ونمیر اہلنا سانو بھیجو اسی اپنے اہل خانہ واسطے گلا لے کے آواں گے ونحفظ اخانا اسی اپنے ویر دی حفاظت بھی کراں گے ونزداد کیل بعیر تے ایک اونٹ دا بوجھ گلے دا اسی مزید لے کے آواں گے بابا سانو بھیج دے وہ. حضرت جناب یعقوب علیہ السلام نے فرمایا او ایڈا وہ عطا کرن والا بادشاہ انہیں گلا بھی دے دیتا تے قیمت بھی دے دیتی. تے ایک چھوٹی جی گل عرض کراں حضرات اے حضرت یوسف علیہ السلام دا کرم ہے کہ آپ نے قیمت بھی گلے دے نال واپس کر دیتی. پر ادھر نبیاں دے سردار دا کرم ویکھنا بخاری شریف اندر حدیث موجود ہے. میں عربی نہیں پڑھن لگا مینوں پوری حدیث یاد ہے صرف ترجمہ تے خلاصہ. سرکار دی بارگاہ وچ ایک بندہ حاضر ہویا آ کے کہندا ہے آقا میں روزہ توڑ بیٹھا. فرمایا ایک غلام آزاد کر. آقا میں تے آپ غلاماں والی زندگی بسر کر رہے ہیں. فرمایا 60 مسکیناں نو کھانا کھلا. عرض کیتا آقا میں تے آپ مسکین جیا بندہ. فرمایا پھر 2 مہینے دے پے در پے روزے رکھ. عرض کیتا آقا ایک توڑ نہیں چڑھیا تے تسی 2 مہینے والی گل پہ کر دیو. فرمایا پھر بہ جا. بنی اسنا ایک مائی کھجوراں دی ٹوکری لے کے آئی سرکار نے قبول کی تھی. فرمایا این السائل او سوال کرنے والا کتنے ہے؟ آقا حکم ہوے میں حاضر ہاں. فرمایا کھجوراں دی ٹوکری چک لے مدینے دے غریباں چ ونڈ دے مصطفیٰ ضمانت دیندا ہے تیرے روزے دا کفارہ ادا ہوگا. تیرے روزے دا کفارہ ادا ہو گیا ہے. اگو ہاتھ بن کے کہندا ہے آقا اس سنگلاخ زمین اتے 2 پہاڑاں دی درمیانی سرزمین مدینہ اتے میرے گھر والیاں نالوں کسے دے گھر والے غریب نہیں جے. حضور نے فرمایا چل پھر کی یاد کرتا کنا لج پالا نال واسطہ پیا سی. اطعمہ اہلکا اپنے گھر والیاں نوں کھجوراں جا کے کھلا دے کفارہ ادا ہو گیا. رضا نے تائیں تے فرمایا ان میرے کریم سے گئے قطرہ کسی نے مانگا. میرے کریم سے گئے قطرہ کسی نے مانگا. دریا بہا دیے بہا دیے ہیں دریا بہا دیے ہیں دربے. حضرات گرامی جدوں انہاں نے اپنا مال کھولیا وچوں اے سامان پایا انہاں آکھیا ابا جی ہن سانو جان دیو ایڈا کریم بادشاہ ہے اسی اودے کولوں گلاں لے کے آواں گے. حضرت جناب یعقوب علیہ السلام نے اجازت دیتی لیکن فرمایا پہلے قسم چکو حلف دیو میرے نال وعدہ کرو تسی بنیامین نو کوئی نقصان نہیں پہنچاؤ گے. ہن جڑی گل کرن لگا میری 1.25 گھنٹے دی تقریر ایک پاسے کلی گل تفسیر روح البیان اندر موجود ہے. حضرت یعقوب نے فرمایا مینوں قسم دیو تسی یوسف دی طرح بنیامین دے متعلق کوئی سازش دا جال نہیں بنو گے. کہنے لگے ابا جی کادی قسم دئیے؟ فرمایا انج کرو نبیاں چو آخری نبی محمد دی قسم چکو صلی اللہ علیہ وسلم. حضرات گرامی میرے نبی پاک علیہ السلام دے میلاد شریف اندر اجے صدیاں دا فاصلہ ہے لیکن حضور دا ذکر ہو رہا ہے قیامت تک ذکر ہوندا رہنا ہے تے عاشقاں نے دم بدم کردے رہنا ہے تے کہندے رہنا ذکر
نبی دا کر دیا رہنا چنگا لگے دائے ذکر نبی دا کر دیا ذکر نبی دا کر دیا رہنا چنگا لگے دائے ایس بہانے رل مل بینا چنگا لگے دائے ایس بہانے رل مل بینا حضرت یعقوب علیہ السلام نے اپنے 10 پتراں دی تیاری کرا لئی کیونکہ 11واں تے اتھے شمعون رہ گیا سی نا 10 نے تیاری کر لئی حضرت یعقوب علیہ السلام نے ایک نصیحت بھی کی تھی وقال یا بنی لا تدخلوا من باب واحد وادخلوا من ابواب متفرقہ فرمایا پترو جدوں مصر وچ داخل ہوو تے اکو دروازے چوں سارے داخل نہ ہو جائے کدھر نظر نہ لگ جائے نبی زادے ہو شہزادے ہو سارے ایک دروازے چو انٹر نہ ہونا وقت وقت کر کے دروازیاں چو وڑنا وما اغنی انکم من اللہ من شائی لیکن یہ صرف ہیلا ہے چارہ ہے ساڑی طرفوں اللہ دی لکھی ہوئی تقدیر دے سامنے میں کچھ نہیں کر سکدا اس تو کئی بندے کندے نے ویکھیا تسی کہندے ہو دعاواں تقدیر بدل دیندیاں نے او ہور گل ہے اے ہور گل ہے ساڈا عقیدہ ہے اللہ دے نبی ولی سرکار دے صحابہ غوث کتب ابدال اللہ دے متقی بندے زبردستی اللہ کولوں کچھ نہیں منا سکدے زبردستی تقدیر نہیں مٹا سکدے اے دعا منگدے نے اللہ اپنی لکھی انہاں دی گل من کے آپے مٹا حضرات گرامی یعقوب علیہ السلام نے فرمایا ان الحکم الا للہ حکم صرف اللہ دا ہی چلدا جے علیہ توکلت میں او دے تے بھروسہ کرنا وا علیہ یتوکل المتوکلون تے بھروسہ کرن والیاں نوں اسے سونی ذات تے بھروسہ کرنا چاہیدا ہے حضرات گرامی یہ دسوں بھرا ٹرے جدوں مصر دے دروازے تے پہنچے توجہ میرے ول کری تقریر مکن لگی ہو حضرت جناب یوسف علیہ السلام دی اجازت دے نال شمعون پہلے اگے کھلوتا ہے حضرات مصر دے دروازیاں تے جدوں کٹھے ہوئے تے 11 بھرا سن انہاں نے آکھیا ابا جی دی نصیحت سی ساریاں نے کٹھے نہیں گزرنا دو دو ہو کے گزر جانے ہاں سارے جوڑی جوڑی بن گئے بنیامین اکیلا ہی کھڑا رہ گیا ایک پکار کے کہندا بنیامین تو ایتھے ہی کھلوتا رہ ساڈے چ ایک بندہ واپس آ کے تینوں لے جائے گا بنیامین دی اکھاں بھج گئیاں تے کھلو گئے سوچ دے دے اج میرے نال بھی یوسف ہوندا میری بھی جوڑی بن جاندی میں بھی تنہا نہ کھلوتا ہوندا حضرات گرامی یہ دسوں بھرا جوڑا جوڑا بن کے جدوں اندر چلے گئے قاصد دوڑیا جنہوں حضرت یوسف نے کھڑا کیتا سی حضرات قاصد نے دوڑ کے جا کے یوسف پیغمبر نو دسیا شاہ مصر اوتھے 10 بھرا اکٹھے ہو کے دو دو ہو کے اندر وڑ آئے جے بنیامین اکیلا رہ گیا ہے حضرت یوسف علیہ السلام نے شاہی لباس اتاریا چہرے تے نقاب پایا حضرات گرامی عام بندہ بن کے ٹر پئے جا مڑا سا مار کے مصر دے دروازے تے کھلو گئے دیکھیا بنیامین قدم لگ کے روندا پیا ہے موڈے تے ہاتھ رکھیا جپی پائی فرمایا پردیسیا تو کون ہے آخر میرا نام بنیامین یعقوب نبی دا پتر وا فرمایا رونا کیوں ہے بنیامین عرض کر دینے اے پردیسیا میں تینوں جاندا تے نہیں تو کون ہے پر میرے نال بڑی بپتا ہوئی ہے میرے 10 بھرا جوڑا جوڑا بن کے اندر چلے گئے نے میں کلا رہ گیا وا یوسف نے ہاتھ پھڑیا کہندے نے آ جا مینوں اپنا ویر سمجھ لے میں تیرے نال دروازے وچوں گزر جانا وا شاہی محل تک لے چلنا وا حضرت یوسف نال لے کے تر پہ شاہی مہمان خانے وچ لے آندا حضرات ہن 11 دے 11 بھرا ایک کمرے وچ بیٹھے نے کہ حضرت یوسف علیہ السلام نے نقاش نو کہہ کے بالخصوص اس دن دے انتظار وچ کمرے دے اندر تصویراں بنائیاں نے سچیاں تصویراں بول دیاں تصویراں اپنا آپ دس دیاں تصویراں حضرات جدوں بھرا اندر بڑے ویکھیا تے ڈر گئے
کسے تصویر تے دساں دے دساں پراواں نے یوسف نو پھڑیا ہویا ہے، کسے تصویر تے کھوہ وچ سٹ رہے نے، کسے تصویر چ ہاتھ بن رہے نے، کسے تصویر چ تھپڑ پہ مار دے نے۔ حضرات گرامی، حضرت یوسف علیہ السلام دی پلاننگ سی، جدوں انہاں نے ویکھیا شرمندہ ہوئے ڈر گئے، کہن لگے اسی اس کمرے چ نہیں رہنا شاہ مصر، سانو کسی دوسرے کمرے وچ منتقل کیتا جائے۔ دوسرے کمرے وچ یوسف علیہ السلام انہاں نو نال لے کے آ گئے، کھانا انہاں دے سامنے رکھ دتا گیا۔ حضرات ہن جدوں کھانا کھان لگے اے پھر دو دو ہو گئے، بنیامین پھر اکیلا رہ گیا۔ بنیامین دی چیخ نکلی، یوسف چھٹ دوڑ کے اگے ودے، بنیامین دا ہاتھ پھڑیا، کہندے نے کیوں رویا ہے؟ میرا بھی ویر یوسف ہوندا تے میری بھی جوڑی سلامت ہوندی۔ حضرت یوسف نے انہوں کلاوے وچ لیا تے فرمایا اٹھو اسی دوسرے کمرے چ چلنے آ۔ حضرات گرامی جدوں باہر لے کے حضرت یوسف آئے، بنیامین ہاتھ جوڑ کے کہندا شاہ مصر میں ایک گل کما منو گے؟ فرمایا ہاں 100 گلاں کہ بنیامین نبی زادیا 100 گلاں کہ مننا گے۔ بنیامین کہندا ایک واری اسے کمرے وچ لے جاؤ جتھے پہلے بٹھایا سی جے۔ آپ نے حیران ہو کے پوچھیا کیوں؟ کہندا اے شاہ مصر جڑیاں تصویراں کمرے دیاں دیواراں تے بنیاں ہویاں سن، انہاں وچ ایک بچے دی تصویر میرے ویر نال ملدی، انہاں وچوں ایک تصویر میرے ویر یوسف دیا یاداں تازیاں کرواندی ہے۔ آپ نے فرمایا چل آ جا۔ حضرات گرامی جدوں کمرے دے اندر بیٹھ کے کھانا لگ گیا، آپ نے فرمایا کھا، چیخاں نکل گئیاں۔ ہن توجہ نال سنیو ذرا، فرمایا ہن کیوں رویا ہے؟ کہندا ہے اگر یوسف ہوندا میری ماں دا جایا، اگر یوسف ہوندا اسی بھی آمنے سامنے بیٹھ کے کھانا کھاندے۔ حضرت یوسف نے ہاتھ پھڑیا، فرمایا تو مینوں ہی یوسف سمجھ لے، مینوں ہی اپنا ویر سمجھ لے، میں بھی تے تیرا ویر ہی آنا تے میں تیرے نال بیٹھ کے کھانا کھاواں گا۔ موڈے دے اوتے سر رکھ کے بنیامین چیخ مار کے کہندا شاہ مصر میں اپنے ابا جی تو بعد تواڈے ورگا کریم شخص پوری دنیا وچ اج تک نہیں ویکھیا، لیکن کہن نال کوئی ویر تے نہیں نہ بن جانا۔ تسی مینوں تسلی دے رہے ہو، میں جاننا وا میں بچہ نہیں، دنیا دی زندگی کافی ساری گزار لئی ہے، میں سمجھنا وا تسی میری تسلی واسطے میٹھے بول پہ بول دے ہو، پر تسی میرے ویر تے نہیں ہونا۔ حضرات ہن اللہ دا آرڈر آ گیا، اللہ نے فرمایا یوسف بس اے امتحان اتھے ختم، بنیامین نو حقیقت دس دے۔ اللہ دا قرآن نقشہ کھچدا ولما دخلوا علی یوسف آوا الیہ اخاہ قال انی انا اخوک فلا تبتئس بما كانوا یعملون۔ وقت میرا مک گیا بلکہ اوور ہو گیا۔ حضرت یوسف نے سینے لایا، متھا چومیا، فرمایا بنیامین رونا، اللہ دی عزت دی قسم ہے تیری اماں راہیل دا جایا، تیرے بابا یعقوب دا گھچیا ہویا شہزادہ، تیرا گمشدہ ویر یوسف میں۔ قاری صاحب اگلے جمعے ساؤنڈ بہترین کر کے چلائیو تے انشاءاللہ العزیز بہترین دی تقریر کرنے واسطے آواں گا۔ یار زندہ صحبت باقی، اگلے جمعے وقت تے تشریف لے آنا، آخری قسط پیش کرانگے وما علینا الا البلاغ۔